نبی دے دور چ صحابی ودے سن، اس دور چ وہابی ودے نے۔ مولویاں نے رونا ہی رونا ہے، لوکاں نے وہابی ہونا ہی ہونا ہے، انہاں نوں رون دیو۔ کنے لوگ نے جڑے شرک تو تائب ہو رہے ہیں، آج تو 30 سال پیچھے ٹر جو کنیاں مسیتاں جو ہن دسو کنیاں نے۔ اگر وہابی ودے نہیں تو مسیتاں کدوں بندیاں نے؟ الحمدللہ جماعت دے خطباء دن رات اللہ دے دین دا کم کر رہے نے، قرآن سنا رہے نے، حدیث سنا رہے نے۔ ایک قرآن حدیث دا کمال ہے۔ سونے محبوبہ ایک کہن گے نبی مختار کل، تسی کہنا کلا عملی کلی نفسی نفعا ولا ذرہ الا ما شاء اللہ۔ اگر اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے، گھر گھر قبر ہونی سی۔ مسلک اہل حدیث اس زمین دی دھرتی تے اللہ دی رحمت ہے۔ الحمدللہ۔ اور رب نے منو پیدا ہی مسلک اہل حدیث دی حقانیت واسطے کیتا ہے، توحید بیان کرن واسطے کیتا ہے، پیغمبر دی سنت بیان کرن واسطے کیتا ہے۔ اور انشاءاللہ جب تک جند چ جان رہے گی، منہ چ زبان رہے گی، میں توحید دے جھنڈے لہرانتا رہاں گا تے بدعت نو جتیاں مارتا رہاں گا انشاءاللہ۔